بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووے تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے صبح صبح دا جے تے 8 ہو گئے جے۔ کل شامی وسیا جے بدل تے ماڑی جی عین وی ڈگی ہا جے۔ تے جیہڑا نا تھوڑی تھوڑی عین ڈگی سی، پر اللہ دا شکر ہے بچ بچا ہو گیا ہا جے۔ تے چیک کرو جی، ڈیرے آئے جے تے ڈیرے صبح صبح آ کے دھاراں شاراں کڈھیاں نے مجھاں دیاں، مجھاں نوں پانی شانی ڈے گیا۔ تے باقی چیک کرو، بدل واہوا وسیا ہا جے تے زمیناں ساڈیاں گلیاں ہوئیاں جی۔ اوہ ادھر تھوڑا جیہا پانی وی کھلوتیا زمین چ۔ ادھر اپنیاں مجھاں ساڈیاں ایہہ کھلوتیاں نے، مجھاں اگے پٹھے جیہڑا نا کل دے ہی پئے نے تے مجھاں چیک کرو اجے وی کوئی نہیں کھادے۔ ہن مجھاں اگے احمد صاحب پان لگے جے بورا، تاکہ مجھاں جیہڑیاں نا پٹھے کھا لین۔ تے چیک کرو، ہن بورے واں تے مجھاں جیہڑیاں نے سوڑیاں پئیاں پیندیاں نے۔ تے ہن جیہڑا بورا پٹھیاں تے پانے آں تے مجھاں پٹھے کھا لین دیاں۔ تے ادھر چیک کرو، اپنی جیہڑے نے کٹیاں کٹے کھلوتے جے اے۔ تے وچھی چیک کرو، وچھی دی موڑک ٹٹی ہے، بڑا اینوں سنگل پئے ہے۔ تے موڑک دا چلو خیر ہی ہے۔ کپ اج نویں لیاونے آں تے اینوں موڑک وی پانے آں۔ تے چیک کرو جی، اتوں دی جہاز پیا لنگھدا ہے۔ چیک کرو، جہاز لنگھ رہیا، اتوں دی بدل نے نا اتے تے نیواں طرح۔ ادھر چیک کرو اپنا نکا وچھیرا، تے نکا وچھیرے دا رنگ چیک کرو، جیہڑا نا گھوڑی آڑ دا نیلا ساوا ہو چلیا ہے راجا۔ چیک کرو ماشاءاللہ۔ تے ہولی ہولی رنگ بدلا گیا۔ پہلاں جی تساں ویکھیا سی کہ انج دے سوہا سوہا سی، پر ہن چیک کرو جیہڑا نا نیلا ساوا ہو چلیا۔ چیک کرو، وال چٹے چٹے وی وچ آ گئے نے تے گھوڑی آڑ دا ایہنے رنگ کر جانا جی ہن۔ تے چیک کرو تسی۔ تے باقی جیہڑا نا ہن جیہڑا احمد صاحب نے بورا سٹیا جے مجھاں دے پٹھیاں تے، تے چیک کرو مجھاں پٹھے کھان لگ گئیاں جے۔ ادھر اپنی گھوڑی آ کھلوتی جے نیلی ہے۔ تے ادھر چیک کرو اپنی جھوٹی اوہ کھلوتی جے۔ ادھر وڈا وچھیرا جیہڑا ایہہ کھلوتی ہے۔ چیک کرو جی، پٹھے جیہڑا جے اج وڈھے جے اتھوں ہی، جیہڑے آ پٹھے جے نا، اوہ سامنے اوہ لے، اوہ شہاب صاحب وڈھن لگے نے اوتھے، کیونکہ بدل وسیا سی تے پائے تے سی کھوبا، تے ہن ایہہ پٹھے لاہنے آں ریڑھی توں تے پٹھے لین جانے۔ چیک کرو جی، پٹھے لاہ کھڑے جے ریڑھی توں، تے ہن رسا وی اتے رکھنے آں ریڑھی دے، تے جیہڑا نا اوتھوں پٹھے لین جانے آں۔ اگے اسی پٹھے لیانے آں اگاں اپنی زمین، اوتھے پٹھے بیجے نے وڈھے۔ ایہہ پٹھے اوتھوں لیاندے ہن کل پرسوں دے۔ تے چیک کرو، ایہہ وی پٹھے وڈھے نے، تے اوتھے ہی ایہہ والے پٹھے ہے نے۔ بڑا اج بدل وسیا سی تے اساں آکھیا چلو نیڑیوں وڈھ لئیے۔ تد وت جیہڑا نا اتھوں وڈھے نے، پر پٹھے ہے نے ہڑے تے نکے نے۔ تد وت جیہڑا نا تھوڑے چوکھے وی وڈھو تے بندے تھوڑے ہی نے۔ تے تد وت فیر ایہہ والے رلاک نال کتراں دے نا تے مجھاں صحیح کھا لین دیاں۔ اونج جیہڑا نا ایہہ والے پٹھے ڈاڈھے ہو گئے نے تے مجھاں صحیح کھاندیاں نے۔ ہن چلے آں ٹریکٹر لے کے جیہڑا نا اوتھوں پٹھے لدنے آں تے لے کے آنے آں، نالوں نال ساڈی معاملہ تہانوں شیئر کرنے آں، اپنی اج the routine تہانوں شیئر کرنے آں۔ تے چیک کرو، اجے وی بدل بنے آ جے تے اجے وی کوئی پتہ نہیں، بدل آ سکدا۔ کرو جی، ٹریکٹر کڈھ لیا جے تے ہن ریڑھی جوڑنے آں تے لے کے چلنے آں پٹھیاں چ۔ چیک کرو، جہاز اجے وی ایتھے ہی پیا پھردا، لگدا مینوں ملن آیا ہے تے میں اوہنوں لبھدا نہیں پیا۔ او میں ایتھے ہی آں اراں۔ چیک کرو۔ تے ہن جیہڑا ریڑھی لے کے چلے آں تے تہانوں اج دے ولاگ دی جیہڑا نا اپنی اج دی صبح صبح the routine وکھانے آں، پنڈ دی جیہڑا نا صبح صبح the routine ہے۔ تے اگے وی جیہڑا نا ولاگ بنائی دا، بڑا جیہڑا نا صبح صبح اگے پٹھیاں دا نہیں بنائی دا، تے میں آکھیا چلو اج موسم وی ودھیا تے جیہڑا نا اج پٹھیاں دا ولاگ بنانے آں لین جانے دا۔ تے ہن چلے آں لین تے نال نال معاملہ تہانوں شیئر کرنے آں۔ تے جہاز چیک کرو، تے ٹر گیا جی۔ کدھر گیا ہے؟ او جی۔ چیک کرو جی، ٹریکٹر لے کے ٹر پئے جے تے ہن چلنے آں، چل کے پٹھے لدنے آں، پٹھے لے کے آنے آں۔ ادھر چیک کرو، اپنا شٹالے دا بیں رکھیا سا جی، تے بدل وس جاندا۔ ہن روز روز ایہہ وی جیہڑا نا شٹالے دا بیں وڈھ کے ایہہ وی کتراں دے تے ایہدا وی ولاگ اک وکھرا بنا دے، بڑا جے وڈھیا تے فیر۔ اجے تک تے جیہڑا نا شٹالا سک گیا ہن، پر زمین تھلیوں گلی ہو گئی ہے، بیں گلا ہویا۔ چیک کرو جی، او جی اپنا ڈیرا تے آ لگے جے، اتھوں پٹھے وڈھن لگے ہاں جے۔ پہلاں پٹھے وڈھے جے، چیک کرو کنا بڑا تھاں وڈھیا جے۔ تے ہن ویہنے آں کنے کو پٹھے بندے نے۔ ٹریکٹر لے آندا پٹھیاں چ، تے ہن جیہڑا نا پٹھے پہلاں لدنے آں، لد کے نالوں نال فیر تہانوں وکھانے آں۔ چیک کرو جی، پٹھے وڈھ کے تے لد لئے جے۔ تے چیک کرو، اینا تھاں وڈھیا جے، تاں وی چیک کرو کنے کو پٹھے وڈھے نیں، مطلب بنے نیں۔ تے جیہڑا نا ایہہ وڈیاں پٹھیاں دا اینا تھاں وڈھدے نا، تے میں نا ڈھیر پٹھے ہو جان، چنگا وڈا ریڑا بننا سی۔ بڑا لے پٹھے نیں نکے، تد وت جیہڑا نا ایہناں دا نکا ریڑا بنیا۔ ہن ایہہ ڈیرے کھڑنے آں، چل کے پٹھے کترنے آں۔ تے چیک کرو پیراں نوں کنی کنی مٹی چمڑ گئی جی۔ تے ایہہ بس جیہڑا نا بدل وسیا، کھوبا ہویا، تد وت چیک کرو ہتھاں دا وی کی حال ہو گیا۔ چیک کرو جی، ہن ریڑھی بیک کرن لگے جی، اوہ اوتھے ڈھوکے پچھے۔ جی پٹھیاں دی ریڑھی لیا کے لائی جے، تے ہن جیہڑا نا تہانوں پتہ آ، دو وچھے لئے ہن نویں، ایہناں نوں ایہہ پانی ڈاہنے والا جے۔ تے چیک کرو وچھیاں تے جیہڑا نا ماس ہون لگ گیا۔ تے جیہڑا نا ہن ایدھر چیک کرو، ایہناں دے اگے بھو ونڈا پایا جے، بھو ونڈا کھا کے اک رج کے بیٹھیا جے، رجیا تے ایہہ وی ہے، پر اونج جیہڑا نا کھلوتے آ۔ تے ہن جیہڑا ایہناں نوں کھول کے ڈاہنے آں پانی، صحیح طرح جیہڑا نا پانی نال رج لین۔ پی لے، پی لے۔ آجا۔ آجا اندر، باہر دھپ نکل آؤنی آ۔ جی ہن جیہڑا نا موسم صاف ہون لگ گیا جے تے دھپ ماڑی ماڑی نکل آئی جے۔ تے ٹائم جیہڑا جے اوہ ہو گیا جے 9 بجے دا۔ تے ہن جیہڑا نا مجھاں ساڈیاں بنھن لگیاں اندر، تاکہ ہن جیہڑا نا مجھاں نوں گرمی نہ لگے۔ لے بھئی، مجھاں ساریاں اندر بنھ چھڑیاں جے، مجنوں نوں وی بنھ چھڑیا جے اودھر۔ تے ہن جیہڑا جے ایدھر مجھاں ایدھر بجھیاں جے تے پٹھے جیہڑا جے جیک لا لیا ریڑھی دا۔ تے چیک کرو جی، جیہڑا نا ہن ایہہ پٹھے کترن لگے جے مکس کر کے، اک دتھا میں لانا، اک تیبو لاندے نیں۔ بھئی پٹھے شٹھے کتر چھڑے جے سارے، تے کم شم مکا چھڑیا جے۔ چیک کرو مجھاں ساریاں اندر نیں، سارا کم ہو گیا۔ اودھر اپنا وچھیرا راجا اوہ کھلوتے آ۔ تے باقی اج the routine سی اپنی اینی۔ ٹائم جیہڑا جے ہو گیا جے جیہڑا نا 9:45 دا، تے جیہڑا نا کم مک گیا۔ تے ہن جیہڑا چیک کرو کپڑے وی بدلی ہو گئے نیں۔ تے ہن جا رہے آں پنڈ، تے پنڈ چل کے روٹی شوٹی کھانے آں، اساں روٹی کھانی اے صبح دی۔ تے باقی جیہڑا اگوں بندیاں دا دوپہراں the time ہو چلا روٹی کھان دا، اساں ہی صبح دی کھانی اے۔ تے باقی ہن چلے آں پنڈ۔ تے باقی اج دا ولاگ بنایا جیہڑا نا اپنی اج دی صبح the routine دا، کیونکہ واہوا دن ہو گئے نیں ڈیرے the routine نہیں سی وکھائی۔ تے باقی اج دا ولاگ اے اپنا اینا ہی۔ تے ہن میرا دل ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا تے لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر کے جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسو۔ باقی اللہ حافظ۔